السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، یوٹیوب تے پہلی دفعہ قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں وچ تہاڈی خدمت دے اندر عاصم اسلامک سینٹر دی طرفوں پیش کیتا جا رہا ہے، جس دا پارٹ نمبر 152 جدا آغاز سورہ الاعراف تو ہوئے گا۔ یہ سورہ الاعراف اللہ تعالی نے مکہ معظمہ دے وچ نازل فرمائی۔ وہ تہاڈی خدمت دے اندر پیش کرنے واسطے میں حاضر ہویا۔ حسب عادت تمام اہل اسلام اگے ادباً درخواست کرنا، جنہاں نے اجے تک ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا، چینل نو جلدی نال سبسکرائب کرو۔ ساڈی یہ محنت کوشش کاوش تانوں اچھی لگے اینو لائک بھی کرو، ویڈیو نو اگے اپنے دوست احباب اعزاء اقرباء اگے شیئر بھی کرو، تاکہ قرآن پاک دا پیغام دنیا دے کونے کونے دے اندر اسی پہنچا سکیے۔ اور اچھا جہا کمنٹ سیکشن دے اندر کمنٹس بھی کریا کرو۔ میں اپنے خالق و مالک دے اگے دعا کرنا، اللہ پوری دنیا دے اندر جننے بھی لوگ بیمار نے سب نو شفا عطا فرما، جننے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما، جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما۔ اللہ ہر ایک دی دنیا اور آخرت نو بہتر بنا، آمین یا رب العالمین۔ آئیے شروع کریے پارٹ نمبر 152 جدا آغاز سورہ الاعراف تو ہوئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نال مبارک نام اللہ دے، کم بناون والا، وڈیاں موراں والا اللہ، رحم کماون والا۔ الف لام میم صاد، الف لام تے میم صاد، وچ اسرار الہی، عرشاں والا مراداں جانن، کوڑ نرالے شاہی، کتاب انزل الیک فلا یکن فی صدرک حرج منہ، اے کتاب اتاری تیری والحبیب پیارے، اے کتاب اتاری تیرے والحبیب پیارے، پاس نہ چاہیے اس تھی آوے او تنگی دل تمہارے، لتنذر بی وذکرى للمؤمنین، ایس لئی نازل کی
کیتی ایدے نال ڈراؤ اس وچ اہل ایمان خاطر ذکر نصیحت پاؤ اتبعوا ما انزل الیکم من ربکم طرف تواڈی رب دی طرفوں جو کچھ نازل ہویا اس دی تابعداری کر لو حکم تانوں ہویا وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَوْلِيَاءَ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ رب علاوہ ہور یاران دے اللہ دے علاوہ ہور یاران دے اور پیچھے لگو نائی اس دی تابعداری کر لو اور پوری سمجھو نائی وَكَمْ مِنْ قَرْيَةٍ أَهْلَكْنَاهَا فَجَاءَهَا بَأْسُنَا بَيَاتًا أَوْ هُمْ قَائِلُونَ ویکھو کنے شہر آسانے لوگو ویکھو کنے شہر آسانے او پل وچ ٹیر بنائے رات دوپہری ستیاں ویلے اساں عذاب پہنچائے فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين آیا جدوں عذاب ساڈا او اکوئی ویلے آیا اسے نکمے ظالم تائیں اس نکمے ظالم تائیں آپے ظلم کمایا فَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ اسی انہوں لازم پوچھئے روز حشر جدوں آئے اسی انہوں ضرور پوچھاں گے روز حشر جدوں آئے اپنے والوں کول جنان دے اسی رسول پہنچائے وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ نالے اسی ضرور پوچھاں گے نبی رسولاں تائیں ہے
अहम पैगाम पहुंचाया साडा पुछना की है नाले असी जरूर पुछांगे नबी रसूलां ताई